دی میلاد کیڑے کم حضور علیہ السلام نے فرمایا آپ نے فرمایا جیڑا بندہ صحابہ نے سوال کیتا حضور آپ فرمایا جیڑا بندہ نہر وچ 5 وقت نہ آوے اے صحابہ دسو کیا ان دے ذمہ کوئی گندگی باقی رہ گئی صحابہ نے کہا یا رسول اللہ جیڑا بندہ 5 باری نہر وچ نہا لوے ان دے جسم تے گندگی کی دور رہی حضور فرمایا جیڑا 5 وقت نہر وچ نہاوے جویں ان دے ذمہ تو گندگی نہیں نہ رہندی انج جیڑا 5 وقت نماز پڑھے ان دے ذمہ گناہ باقی کوئی نہیں نماز کی پابندی کرو محفلہ نہیں مناؤ آج محفل میلاد چاہے ہو اپنے نبی علیہ السلام کی محفل بہ کے حضور کا وسیلہ رکھ کے پچھلے گناہاں دی تسی تے میں رل کے معافی منگیے اور اللہ نال عہد کریے کہ یا رب ذوالجلال تیرے نبی دی محفل دا وسیلہ صدقہ بنا کے اسی تیرے کے التجا کرنے ہیں یا رب تیری اور تیرے نبی علیہ السلام دی اطاعت کرن دی توفیق عطا فرما 5 وقت نماز ادا کرن دی توفیق عطا فرما جھوٹ چھڈن دی توفیق عطا فرما یاد رکھو تواڈے چ کیندا کیندا دل کردا ہے کہ میلاد روز مناواں ہاتھ کھڑا کرو ہن تھلے کر دل کردا جے روز میلاد مناواں پکی گل ہے پھر جو حضور دسیا ہے وہ روزانہ دی بنیاد تے عمل کرنا شروع کر دیو روز ہی میلاد ہوئے ایک گل اور یاد رکھیا ہے کچھ گلاں تانوں میں پتہ دیاں دسی جاواں اج کل لوگاں دا دل تے جیاں گلاں تے نہیں کردا کیونکہ بڑی طبیعت ساری مختلف ہو گئی ہے میرے پردادا پیر حیات علی شاہ رحمہ اللہ فرماندے آپ فرماندے 50 سال میں لوگوں نے قرآن سنایا آپ فرماندے 50 سال جیڑا بھی آیا دھون مرچاں دے سوال لے کے کسی آخیا میری مجھ نہیں ملتی حضور میرے کو مال گھاٹے آپ فرمایا کوئی آئے ہی نہیں حیات شاہ اللہ دا قرب مینوں بھی عطا فرما اللہ دے مینوں بھی قریب کر دے اللہ دی قربت میں بھی منگدا پیا مینوں بھی اللہ دا کوئی قریب ہون دا راہ دس دے یہ جی گلاں سانوں ہن چنگیاں تے نہیں لگدیاں باعث قوم کی پختہ خیالی نہ رہی برکت طبعی نہ رہی شعلہ مقالی نہ رہی رہ گئی رسم اذاں روح ملالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی مسجد مرثیہ خواہ ہے کہ نمازی نہ رہی یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہی میں تو تمہیں یہ عرض کراں گا کہ میلاد جتن تک تسا اندر نہیں نہ منے گا اودن تک باہر لیا میلاداں تو نفع کوئی نہیں دے پہلے اپنے اندر میلاد مناؤ پھر باہر تے میلاد بھی تو نفع بخشا جب اندر میلاد ہوئے گا نا پھر زیادہ مزہ آئے گا پھر اور سکون آئے گا تیار عشق میں اپنا مقام پیدا کر نیا زمانہ نئے صبح و کام پیدا کر تیرا طریق امیری نہیں فقیری ہے خود ہی نہ بیٹھ غریبی میں نام پیدا کر خدا اگر دل فطرت شناس دے تجھ کو سکوت لالا ہو ان سے کلام پیدا کر تو اللہ تعالیٰ قانون میں عمل دی توفیق عطا فرما نمازی بڑھن دی توفیق عطا فرما روزانہ دی بنیاد پہ قرآن مجید پڑھن دی توفیق عطا فرما رزق حلال کمائن دی توفیق عطا فرما اج محفل وچ بیٹھ کے حضور دی محفل وچ بیٹھ کے اج سارے عہد کریے جڑے بھی جھوٹ بولتے ہیں رب جاندا ہے اپنے رب نال عہد کریے یا رب اج تیری محفل نبی دی بیٹھ کے وعدہ کرنے آئندہ جھوٹ نہیں بولیں بڑا اوکھا کام نہیں زبان ہی نہیں چلتی کسی نہ کہنے میرا جھوٹ نہ بولو اندر میرا سودا نہیں بکتا میں وپاری ہاں کئی لوگوں کو سوال کی جھوٹ چھاڑ دے اندر نہیں چھوٹتے مجھاں دا وپار کرنا کار دا وپار کرنا موٹر سائیکلاں دا وپار کرنا کیویں چھڈاں لیندا لکھ دا دسنا 1 لاکھ دا چلے چھڈ نہیں سکتا یعنی وہ 10,000 رب دے فرمان تو بڑا ہو گیا